الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذ قال له ربه أسلم قال أسلمت لرب العالمين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ گونج پا دو صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اللہ دے نبی حضرت سیدنا جد الانبیاء ابراہیم خلیل اللہ علیہ السلام دا ذکر خیر آپ احباب سماعت فرما رہے ہو گزشتہ جمعۃ المبارک نو آپ احباب نے سماعت فرمایا کہ نمرود اور دی قوم نے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نو نار نمرود دے اندر جلان دی کوشش کی تھی تے خالق نے فرمایا کہ یا نار کونی بردوں و سلام علی ابراہیم اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا اذ قال له ربه اسلم ابراہیم خلیل اللہ علیہ السلام کو اللہ دے برگزیدہ بندے اللہ دے برگزیدہ نبی نے کہ خالق کائنات نو بھی اپنی اس تخلیق تے اتنا ناز ہے کہ رب نے فرمایا اذ قال له ربه اسلم کہ انہاں دے رب نے جدو بھی انہاں نو فرمایا کہ ابراہیم سر جھکا دے قال اسلمت لرب العالمین ابراہیم علیہ السلام نے ادو ہی عرض کی تھی میں عالمین دے رب دے واسطے جھک گیا جو بھی حکم ہویا کسی بھی امتحان دا اللہ کریم دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے اس امتحان نو بڑی آسانی دے نال بڑی احسن طریقے دے نال اس امتحان نو پاس فرمایا
ابراہیم علیہ السلام جدو اگ وچوں نکلے 40 دن دے بعد آپ دی قوم نے جدو آپ دا معجزہ ویکھیا تقریباً 1000 لوگوں نے حضرت ابراہیم علیہ السلام دا کلمہ پڑھ لیا. انہاں کلمہ پڑھنے والیاں وچوں انہاں ایمان والیاں وچوں ایک اللہ دے نبی حضرت لوط علیہ السلام نے یہ حضرت ابراہیم علیہ السلام دے بتیجے بھی لگ دے سن. اور دوسری خوشبخت صاحب نصیب عورت جدا نام حضرت سارہ علیہ السلام، یہ حضرت ابراہیم علیہ السلام دے چچا دی بیٹی سن. انتہائی خوبصورت عورت. علماء نے ارشاد فرما کہ حضرت یوسف علیہ السلام نو جڑا حسن اللہ نے عطا فرمایا سی وہ حضرت یوسف علیہ السلام نو حسن اپنی دادی حضرت سارہ رضی اللہ تعالی عنہا کو ملیا سی. تو جے یوسف علیہ السلام دے حسن دا ایک کمال ہے تے جنہ دی وجہ تو اللہ کریم نے حضرت یوسف نو حسن عطا فرمایا او دادی او جیڑی نبیاں دی ماں ام الانبیاء حضرت سارہ علیہ السلام نو اللہ نے کیسا حسن عطا فرمایا ہوئے گا. کائنات دی سب تو خوبصورت عورت حضرت اما حوا علیہ السلام نے اور انہاں تو بعد جڑی سب تو کائنات دی خوبصورت ترین عورت حضرت سارہ علیہ السلام نے. تو حضرت سارہ علیہ السلام نے حضرت ابراہیم علیہ السلام دا کلمہ پڑھیا. این جوانی دی اندر حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی شادی حضرت سارہ علیہ السلام دے نال ہو گئی. اور رب دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جدو اپنی قوم نو دیکھیا کہ ساری قوم نافرمانے کلمہ نہیں پڑھ رہی آپ نے ہجرت دا ارادہ فرمایا. اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے اپنے ملک حران دے وچوں ہجرت فرمائی تو ملک شام آگے شام چو فلسطین چا آپ نے قیام فرمایا. اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی ہن بیوی سارہ علیہ السلام دی اولاد نہیں. رستے چ جدو ہجرت فرما کے آپ آ رہے تو راہ دے اندر ایک بادشاہ ملیا. اس بادشاہ نے ایک قانون بنایا سی کہ جڑی بھی خوبصورت عورت دیکھ دیئے جس عورت نو دکھنا انہیں اس عورت دے نال بد کلامی بھی کرنی بد زبانی بھی کرنی بد فعلی بھی کرنی زنا بھی کرنا. ابراہیم خلیل اللہ علیہ السلام دی جدو بیوی سارہ نو ویکھیا حسن کمال دا سی تے بادشاہ نے پوچھا کون ہے تو آپ نے فرمایا کہ میری بہن ہے. بیوی نہیں فرمایا بہن فرمایا کہ ممکن ہے اگر میں بیوی کہاں تے میری بیوی تے دست درازی کرے میں بہن کہاں تے چھوڑ دے وے. آپ نے بعد دسیا کہ بیوی بھی دینی بہن ہوندی ہے. ابراہیم علیہ السلام نے جھوٹ بھی نہیں بولیا. گرامی قدر حضرات بادشاہ نے حضرت ابراہیم علیہ السلام نو قیدی بنا لیا تے حضرت سارہ علیہ السلام نو لے کے جدو کمرے چ گیا نا تے آپ تے دست درازی دی انہیں کوشش کی تھی تے آپ نے اس طرح کر کے نگاہ اٹھا کے آسمان وال وکھیا تے رب دی پاکیزہ بندی نے عرض کی تھی میری پاکیزگی دا تو گواہ ہے. اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام دی بیوی تے نبیاں دی ماں نے جدو آسمان وال وکھیا اچانک بادشاہ دے ہاتھ نو فالج ہو گیا. وہ ہاتھ بڑھانا چاہتا ہے مگر ہاتھ اٹھا ہی نہیں سکیا. پاکیزہ عورت ہووے تے صحیح رب نہ لو لگائی تے ہووے. ابراہیم خلیل اللہ علیہ السلام ادھر قید دے اندر تے بادشاہ جدو کمرے چ دست درازی کرن لگا تے فالج ہو گیا. او دے کول جدو ہاتھ نہیں ہلدا تے حضرت سارہ نو کہن لگا کہ میں ویکھیا تو آسمان وال ویکھ کے لب ہلائے نے تے ایک باری پھر ہلانا تے مینوں معافی لے دے. حضرت سارہ علیہ السلام نے عرض کی تھی یا اللہ انہوں معافی دے دے. دوبارہ ہاتھ درست ہویا نے دوبارہ دست درازی دی کوشش کی تھی پھر فالج ہو گیا. پھر انہیں عرض کی تھی آپ نے پھر دعا کی تھی پھر ٹھیک ہو گیا. تیسری بار جدو انہیں دست درازی کرن دی کوشش کی تھی سارہ علیہ السلام نے جدو انہیں دعائے ضرر دیتی بد دعات کی تھی پھر فالج ہویا. تیسری بار انہیں منت ترلا کیتا تے شفا ملی نا تے کہن لگا تو کوئی عام عورت ہے نہیں. ادھا رنگ
پہلے قرآن چو سنو پھر میاں محمد بخش رحمت اللہ علیہ دے کلام چو سنو سنی ماں دا پتر بولے سبحان اللہ میرا خیال ہے تسا کام تے نہیں جانا ہوئے گا چھٹی ہے غالباً ہے نا عید بھی آگے صبح انشاءاللہ عید بھی مدرسہ لسانیہ انوار القرآن چ انشاءاللہ سی صبح پڑھیں گے 7:30 بجے غالباً جماعت انشاءاللہ آؤ گے نا بھائی اچھا ہون میں دعا کرنا یا اللہ جڑا سارے تو اچھا بولے اس سال تے حج گزر گیا اگلے سال وہ اپنی امی تے ابو نال حج کر کے آوے ہون جڑا اس تو اچھا بولے اج رات سوئیں تے خواب وچ مدینے تا ماہی آپ تشریف لے آوے اللہ کریم نے رضا فرمایا اللہم یشاءون عند ربهم ذلك جزاء المحسنین اللہ کریم نے ارشاد فرمایا جڑے میرے پاک بندے صدق والے سچے بندے نے اللہ نے فرمایا انہوں ہونٹ ہلاؤں دی لوڑ کوئی نہیں انہوں ہاتھ ہلاواں دی لوڑ ہاتھ اٹھاواں دی لوڑ کوئی نہیں فرمایا لہم یشاءون عند ربهم ذلك جزاء المحسنین پروردگار نے فرمایا دل چے ارادہ کر لیں رب پورا فرما دیندہ ہے میاں صاحب نے دا ترجمہ جب فرمایا آپ فرما دینے سچے مرد صفائی والے او جو کچھ کہنے زبانوں مولا پاک منے دائیو اے پکی خبر آسانو سچے مرد صفائی والے او جڑے تزکیہ والے او جڑے مزکی ہوندے نا او جڑے صاف تے پاک ہوندے نے میاں صاحب فرماتے نے سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندہ او ہو پکی خبر آسانوں تو آواز ہوں دی من کان للہ کان اللہ لہو جی میں کہنا ہوں میں تو کری جا پھر جی میں تو آکھیں گا ہوں میں کری جا ماں اصول سیدھا جی میں کہنا ہوں میں کری جا پھر جی میں تو آکھیں گا ہوں میں کری جاواں گا مولا پاک منیندہ او ہو پکی خبر آسانوں بادشاہ نے رولا پا دیتا اے انسان تے نہیں اے تا کوئی جن نہیں ہے ایک جن نہیں ہے آپ نے فرمایا نہیں میں جنات چو نہیں میں انسانہ بچوں ہاں مگر تے تو یاری لائی ہوئے نا مالک نال پھر وہ ساریاں ماندہ ہے وہ ساریاں ماندہ ہے جی تینوں شکوہ نا کہ میری دعا قبول نہیں ہوتی پھر انج کر یاری مالک نہ لا اونج اونج کری جا جی میں رب کہندہ ہے پھر جی میں تو آکھیں گا تیرا مالک کری جاوے گا الغرض بادشاہ نے خوش ہو کے حضرت ابراہیم علیہ السلام نے پکاریا بلایا تے عرض کر دے سونے آ تو تے با کمال نبی ہیں تیری بیوی بھی بڑی با کمال ہے انہیں ایک عورت نے بلایا جدہ نام ہے حاجرہ وہ بھی نبیان دی ماں اے حاجرہ کون ہے حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ تفسیر نعیمی دی اندر فرما دینے کہ اے حاجرہ بھی کسے ملک دی شہزادی سی مگر بادشاہ نے چونکہ اس ملک نے فتح کر لیا فتح کر کے حضرت حاجرہ قیدن بن کے جدو اس بادشاہ کو لائیاں اس بادشاہ نے آپ نے اپنی نوکرانی بنا کے رکھے اسی حسن دی او بھی تاجدار انہیں بادشاہ نے حضرت سارہ علیہ السلام نے حاجرہ پیش کی تھی تے کہنے لگا تو بھی شہزادی اے بھی شہزادی تے میں اس شہزادی نے تیری نوکری چ دیتا حاجرہ نو لے کے تے سارہ نو لے کے ابراہیم علیہ السلام جدو فلسطین چاہے نا ملک شام دے اندر آپ نے اتھے قیام فرمایا ہن عمر گزر دی جا رہی حضرت سارہ علیہ السلام چوں اولاد نہیں ہے ایک دن حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے قریب بٹھایا بعض مفسرین نے لکھا کہ اس ویلے حضرت ابراہیم علیہ السلام دی عمر مبارک تقریباً 46 سال سی بعد نے فرمایا کہ اس تو زیادہ عمر مبارک ہے تے حضرت سارہ علیہ السلام نے عرض کی تھی حضور میرے چو تے اولاد نہیں ہے تے ہووے نا تے تسی اگر حاجرہ نہ نکاح فرما لو ہو سکتا اللہ تو انہوں حاجرہ چو اولاد عطا فرما دے وے آپ ہی مشورہ دیتا آپ ہی نکاح کرا دیتا حضرت ابراہیم دا حضرت حاجرہ دے نال
ہن ابراہیم خلیل اللہ علیہ السلام نے نا ایک دعا کی تھی، پڑھا قرآن؟ یہ جڑی میں دعا پڑھن لگا دے بارے مفسرین علماء عاملین سارے دا اتفاق اہل تصوف دا کہ جدے گھر اولاد نہ ہوئے اور روزانہ میاں تے بیوی رات نو دعا پڑھیا کرنے عشاء دی نماز تو بعد، اور میرے سائیں تاجدار چورہ شریف فرما دے سن کہ 313 مرتبہ دعا پڑھی جاوے، 313 یہ عدد بڑا پیارا ہے۔ اگر یہ دیتے میں باز تے گفتگو کران تے علیحدہ وقت درکار ہے کہ 313 دے ادا چ برکت کتنی ہیں اور کیوں ہیں، یہ علیحدہ عنوان ہے۔ بس اینا کہاں گا کہ جنگ بدر دے جڑے میرے آقا دے صحابی سن وہ بھی 313 سن، جالوت تے تالوت دی جنگ دے اندر تعداد بھی اہل ایمان دی 313 سی۔ اس تو علاوہ اگر بحث کریے تے علیحدہ جڑا علامہ خفاجی رحمت اللہ علیہ نے دیتے بحث فرمائی 313 مرتبہ جڑا اے دعا پڑھے تے ایک گود چا تصور کرے کہ میری گود چا بیٹا پہ کھیل دے، اللہ نے ضرور پتر عطا کر دیں دے۔ پڑھئے وہ دعا جڑی ابراہیم علیہ السلام نے فرمائی۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے اللہ دی بارگاہ دے اندر عرض کرتی، آپ نے عرض کی دی ربی حبلی من الصالحین، عرض کی دی اللہ من صالحین جو پتر عطا کر، من صالحین جو پتر عطا کر۔ حضرت زکریا نے بھی عرض کی دی سی ربی حبلی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء، قد عرض کی دی ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین۔ یہ صاحب نے دا ترجمہ فرمایا سکھ پتران دی، سکھ پتران دی اے بھائی ڈاڈی ہندی، آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے، نبی بھی رب کو پتر مانگ دے رہے۔ ابراہیم نے انہیں عرض کی تھی یا اللہ میں نو پتر عطا کر، تے اے نہیں آکھیا میں نو صرف پتر عطا کر، عرض کی تھی من صالحین، عرض کی تھی صالحین جو پتر عطا کر۔ پتہ لگیا نبیاں دیاں دعاواں نے دسیا جدو بھی اولاد مانگو نیک مانگیا جے، صرف اولاد نہ مانگیا جے، نیک اولاد مانگیا جے۔ ابراہیم علیہ السلام نے زندگی چ دو پتر مانگے، پہلے عرض کی تھی ربی حبلی من الصالحین، دوسری باری عرض کی تھی ربنا وبعث فیہم رسولا۔ ابراہیم نے دو پتر مانگے، ایک مکے والا مانگیا، ایک مدینے والا مانگیا، ایک آب زمزم والا مانگیا، ایک آب کوثر والا مانگیا، ایک مکے والا، ایک مدینے والا، ایک اسماعیل نبی مانگیا، ایک محمد رسول مانگیا، انج کے علاوہ ایک ذبیح اللہ مانگیا، ایک حبیب اللہ۔ دو پتر، ایک مکے والا ایک مدینے والا، دونوں ہی اللہ نے دیتے۔ اسماعیل بھی عطا کیتا تے ماز آگ دے نینا والا، او جڑا اسماعیل دی نسل چو کملی والا آخری نبی پیدا ہونا سی، وہ بھی ابراہیم نے مانگ لینا کہ یا اللہ جڑا آخری نبی وہ سارے نبیاں دا بھی جڑا نبی ہوئے گا نا وہ بھی میری اولاد چوں ہوئے۔ رب نو پیار ہی بڑا ابراہیم نال، پر انہیں بھی منن والی کسر نہیں چھڑی، قربانیاں والی کسر ابراہیم نے بھی نہ چھوڑی، تے پھر عطاواں والی کسر رب نے بھی نہ چھوڑی۔ ایسیاں عطاواں ہر امتحان چ پاس ہوئے سے نا۔ قال اسلمت لرب العالمین، انہیں گردن جھکا دیتی جدو رب آکھیا جو منگیا وہی پیش کر دیتا۔ گرامی قدر حضرات،
ابراہیم خلیل علیہ السلام جدو پتر منگیا نا، ابراہیم نے ویسے جنیاں بھی دعاواں کیتیاں، قرآن گواہ، قرآن مجید جتنیاں دعاواں ابراہیم علیہ السلام دیاں اللہ نے ساریاں پوریاں فرمائیاں، ساریاں اللہ نے دعاواں پوریاں فرما دیتیاں۔ ابراہیم علیہ السلام نے ہن جدو پتر منگیا، ادھر حضرت حاجرہ دے بطن اطہر دے اندر اسماعیل آگئے، اسماعیل ہن سارا علیہ السلام نے دیکھیا کہ اے میرے گھر وچ میری سوکن تے اے اگر ماں بن گئی تے ابراہیم علیہ السلام دی تے توجہ حاجرہ وال ہو جائے گی، میرے بال توجہ گھٹ جائے گی، عورت اے نہیں برداشت کر سکتی۔ رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دیا بھی کئی بیویاں سننا تے پیار اما عائشہ صدیقہ نہ زیادہ سی، مگر ایک بار حضور دے حجرے وچ دوران سفر حضرت حفصہ رضی اللہ تعالی عنہ گئیاں نا تے نبی کریم تے حضرت حفصہ حجرے چ بیٹھ کے گلاں کر رہے تے اما عائشہ نو پتہ بھی سی کہ پیار میرے نال ہی زیادہ ہے، پر خیمے دے باہر نا آپ گھاس تے بیٹھ گئیاں تے گھاس وچ اپنا پاؤں مل مل کے پتہ کی فرمانی، یا اللہ اتھوں ہی کوئی سپ نکلے تے مینوں ہی لڑ جائے، میں ہی مر جاواں، انہاں نوں تے میں کچھ نہیں کہہ سکتی، تے سپ ات گھاس چوں نکلے مینوں لڑ جائے میں ہی مر جاواں۔ یعنی کہ عورت پاویں نبی دے گھر چ بھی ہوئے سوکن برداشت نہیں کر سکتی، سوکن برداشت نہیں کرتی۔ حضرت سارہ علیہ السلام نے جدو ویکھیا کہ حاجرہ نو اگر اولاد مل گئی، آپ نے منت مان لی، فرمایا میں حاجرہ کو بدلہ لواں گی، میں دے جسم دا حصہ کٹ کے لواں گی۔ جدو آپ دا غصہ ٹلیانا تے حضرت ابراہیم علیہ السلام نے عرض کیتی میں تے رب دی بارگاہ چ منت من بیٹھی ہاں کہ میں حاجرہ دے جسم دا کوئی ٹکڑا کٹ دیواں گی، تے میں اپنی منت کیویں پوری کراں؟ ابراہیم علیہ السلام نے فرمایا کہ اس طرح کر، حاجرہ دے کناں وچ چھید کر، سوراخ کر دے۔ حضرت حاجرہ دے کناں وچ سارا نے سوراخ کیتے، قسم بھی پوری ہو گئی تے حضرت حاجرہ نے کی کیتا، انہاں کناں دیاں انہاں سوراخاں دے اندر آپ نے جدو بالیاں تے بندے پہنے نا تے آپ دا حسن ہور زیادہ ہو گیا۔ یہ پہلی عورت حاجرہ جن نے کناں دے اندر بندیاں پہنیاں، کناں دے اندر بالیاں پہنیاں، کناں دے اندر سوراخ کیتے گئے، یہ حضرت حاجرہ پہلی خاتون سن۔ آپ نے حضرت سارہ نے ویکھیا کہ ایدہ تے حسن ہور بھی زیادہ بڑھ گیا ہے، ان حضرت سارہ کو برداشت نہیں ہویا، ادھر اللہ نے حضرت اسماعیل ورگا پتر عطا فرمایا۔ پڑھا قرآن پڑھا سنی ماں دا پتر بولے سبحان اللہ، جڑا ہاتھ چک سکدا چک لوے، جڑا نہیں چک سکدا تھوڑا جا نال دا بندہ نو سہارا کراوے ہیں، ہاتھ چکے۔ میں جوں دے جاگ دے نہ گل کرنا چاہنا۔ اللہ کریم نے رجا فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا۔ اللہ نے فرمایا یاد کرو کتاب چو اسماعیل نو، انہو کانا صادق الوعد، وعدے بھی سچے کرنے والا، وکانا رسول النبی، رسول بھی نبی بھی۔ اسماعیل دا معنی ہے اطاعت کرنے والا، حکم منن والا۔ یار باپ بھی ابراہیم، جد الانبیاء، پتر اسماعیل، اطاعت کرنے والا، سر جھکا دین والا، ہر حکم تسلیم کرنے والا۔ اسماعیل پتر عطا کیتا۔ میں بعض اہل تصوف دیا کتابہ جو پڑھے کہ جدے گھر اولاد نہ ہوئے وہ ابراہیم علیہ السلام دی دعا پڑھیا کرے، رب حب لی من الصالحین، تے نال اپنے دل چے منت من لبے کہ ربا پتر دے میں گا تے او دا نام محمد اسماعیل رکھاں گا، تے تیرے محمد دا میلاد مناواں گا، اللہ نو ضرور پتر عطا فرما دے دے۔ محمد نہ دی تے فضیلت ہے کہ جڑا محمد نہ رکھے اللہ نو پتر عطا کر دے دے، جڑا اپنی بیوی دے شکم تے اپنی انگلی دے نہ لکھ دے کہ محمد، آ جڑا بچہ ماں دے شکم دے اندر دا نام محمد رکھ دیتا ہے وہ پتر ہی پیدا ہوئے گا۔ یہ وظائف دی عملیات دیا کتابہ تصوف دیا کتابہ چ لکھے ہے۔ گرامی قدر حضرات، اسماعیل نام دی بھی یہ برکت ہے۔ اگر کوئی ماں باپ سخنا سکھ لین کے پتر ہوئے کہ نا اسماعیل رکھاں گے، محمد اسماعیل، اللہ ضرور پتر عطا فرما دیں دے۔ گرامی قدر اللہ نے ابراہیم نے اسماعیل پتر عطا فرمایا۔ حضرت سیدنا
اسماعیل علیہ السلام جدو ماں دی گود چائے نا تے حضرت ابراہیم نے ہن پتر دی محبت ہر ویلے ہاجرہ دے گھر رہنا تے سارا تو برداشت نہیں ہو رہا کہ ابراہیم علیہ السلام ہر ویلے ہاجرہ دے گھر رہندے نے۔ ایک دن حضرت سارہ علیہ السلام نے عرض کی تھی حضور میں تو برداشت نہیں ہے، انہاں دونوں ماں تے پتر میریاں اکھاں تو دور کر دیو۔ ابراہیم دا پھر امتحان آ گیا۔ بعد نے لکھا کہ اس ویلے حضرت ابراہیم دی عمر مبارک 90 سال سی، 90 سال دے بڑھے پہ اللہ نے پتر عطا کیتا۔ ابراہیم خلیل اللہ علیہ السلام نے اللہ دی بارگاہ چرز کی تھی یا اللہ حکم ہوئے، اللہ فرمایا بس سر جھکا دے۔ اذ قال لہو ربو اسلم، جھکا دے سر، آ گیا امتحان پھر۔ ابراہیم علیہ السلام نے حاجرات اسماعیل نو لا لیا، پتر گودی چ رکھیا، بیوی نو فرمایا میرے پیچھے پیچھے آ جا۔ فلسطین تو ٹرے تے ٹرے ستو تے کھجوراں تے پانی نال لیا۔ آج جتھے مکہ المکرمات اس کوہ صفا تے مروائے، جدو اس مقام تے پہنچے نا، جدو دو جنگل تے بیابان ہے، اللہ نے حکم فرمایا کہ ابراہیم بیوی تے پتر نو اتھے ہی رکھ جاؤ۔ آپ نے ستو زمین تے رکھے، پتر نو ماں دی گودی چ رکھیا، کھجوراں تے پانی دے کے تے آپ ٹر پہ۔ واہ سعادت مند بیوی حاجرہ علیہ السلام، اس بیوی نے سارے رستے پوچھا بھی نہیں حضور کتھے چلے ہیں۔ ایسی سعادت مند بیوی پوچھا ہی نہیں کہ حضور اسی کتھے چلے ہیں۔ ابراہیم خلیل اللہ علیہ السلام جدوں پتر گود چ رکھ کے تے ستو کھجوراں پانی رکھ کے ٹورے تے بیوی نے اودو پوچھیا حضور میں نو کدے آسرے چھڑ کے چلے ہو؟ ابراہیم نے مڑ کے بھی نہیں وکھیا، اس طرح بس اشارہ کیتا، اس طرح اشارہ کیتا۔ سعادت مند بیوی بول کے کہنے لگی حضور جی او دے سہارے چھڑ کے چلے ہو نا تے پھر بڑے توکل دے نال جاؤ، جڑے او دے سہاریاں تے ہون او ضائع نہیں ہون دیندا، جڑے او دے سہاریاں تے ہون او ضائع ہون نہیں دیندا۔ ابراہیم خلیل اللہ علیہ السلام اپنی بیوی تے پتر نے چھوڑ کے فلسطین واپس آ گئے حضرت سارہ علیہ السلام دے کول۔ ادھر ماں ہن پتر نے گود چ لے کے بیٹھی، ارد گرد کوئی مکان نہیں، کوئی اس ویلے گھر نہیں، پرندہ چرند انسان کچھ بھی نہیں، بس جنگل بیابان ہے، پہاڑ نے۔ ماں پتر نو گود چ لے کے بیٹھی، کھجوراں ستو کھا کے پانی پی لیا۔ ہن تو انہوں یاد ہے کہ جدو پانی ختم ہویا نکے جے اسماعیل نے جدو زبان کڑ کے ماں نو وکھائی تے ماں دا کلیجہ تے ہل جاندہ نا، ماما دے دل نرم گلابوں۔ اعظم چشتی مرحوم نے آکھیا سی ماما دے دل نرم گلابوں، کدے نہ سین جدائی، پتران دے لکھ عیب چھپاون کدے نہ کرن برائی۔ ہن حضرت حاجرہ علیہ السلام نے تو انہیں یاد پتر نو رکھیا زمین تے کٹر پہیاں صفا پہاڑی وال۔ اللہ دے نبی اسماعیل دی امی جڑ ویلے حاجرہ کوئیں صفا تے آئیاں، جدو نچلی زمین تھی آؤں نے دوڑ دیا نے، دوڑ کے صفا پہاڑی دی چوٹی تے آئیاں، ایک باری دائیں بائیں ویکھ دیا نے، ایک باری بلندی دے گلوں کے پتر وال ویکھ دیا نے کہ جنگل دا کوئی درندہ میرے پتر نقصان نہ دے وے۔ جدو نیویں جگہ دے ہوں دیا نے تے کوہ مروا وال جاندیاں نے تے نیویں جگہ کے پتر نظری نہیں آدھا تے نیویں جگہ تو دوڑ کی اچھی جگہ وال جاندیاں نے۔ جدو اچھی جگہ پہنچ دیا نے آستہ آستہ ٹر دیا نے، نالے پتر وال ویکھ دیا، نالے پانی پیاں ڈھونڈ دیا نے، کدے صفا کدے مربع کدے صفا کدے مربع، نیوی جگہ دوڑ دیا نے، اونچی جگہ آستہ چل دیا نے۔ اللہ نے ادا پسند آئی، فرمایا قیامت تک آنے والے حاجیوں اتھے آ کے دوڑا لگایا جے۔ عرض کی تھی اللہ کسے مذہب دے اندر دوڑا لگانا عبادت نہیں ہوندا۔ اللہ نے فرمایا انجھتے دوڑنا منو قبول نہیں، پر جدو حج دیواری آ جائے میرے یاران دی سنت پوری کرے آ جائے۔ اللہ نے ارشاد فرمایا ان صفا والمروہ من شعائر اللہ، اے
بڑیاں پیاریاں کشمیر دیاں پہاڑیاں نے پر اللہ نے انہوں نے اپنی نشانیاں نہیں آکھیا او گرم پتھریلے کالے پہاڑ اللہ نے فرمایا میری نشانی بن گئے کیونکہ دیتے ولیہ دے قدم لگ گئے نہیں میری ولیہ دے قدم لگ گئے نبی دی امی دے قدم لگ گئے فرمایا اے پہاڑیاں میری نشانیاں نے اگو کی مدرسہ لسانیاں چے ہونا بال قرب و جوار تے ہونا بالے ہو قدم پہاڑی تے ولیدہ لگ جائے رب دی نشانی بن جاندہ ہے او قبر کیوں نہیں نشانی ہوئے گی جیدے جے ولی آپ لیٹیا جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ نوجوانوں قدم لگ جائے اللہ دے بندے دا یا بندی دا تے پہاڑ بن جائے رب دی تھوڑا حوالہ بولو تو انہوں نظر ہی نہ لگ جائے کئی بندے ہوندے نا تکے دے شہید ہوندے نے شہید ہوندے نہیں وہ کوئی بندہ سی نا انہوں کسی آکھا ہے جہاد تے چل انہیں آکھا ہے جی میرا بھی بڑا ہی دل کر دے پر شہید ہو جاواں تے پوچھا جاندہ نہیں کہنے لگا سنیا جانو ہی مار دیندے نے تُسی تکے دے شہید نہ بنو اونچا جو سبحان اللہ بولو ہاتھ چاہ کے بولو یقین کرو ودی نو ستے ہی خیرہ ہوں دیا نے میں بھی سبحان اللہ کہندہ بندہ نہیں مردہ کہتے ویکھے آجے تک اونچا بولو سارے سبحان اللہ خلیل الہی علیہ السلام دے پتر نے جدو ماں نو ویکھا نا ماں پہ ہی دوڑ دیئے اللہ دے نبی ابراہیم دے پتر اسماعیل نے تو ان یاد جبریل نے آکے پیر دی اڈی رگڑی پانی دا دشمائیوں بل پیا آکھے اماں جے میرے واسطے پہ دوڑنی ہے اماں واپس آ جا میں کوئی عام نہیں میں نبی دا پتر آپ بھی نبی آئے میں تے پیر رگڑ دے ماں قیامت تک دے حاجیاں دے پانی دا بندو بست کر دینا میں تے قیامت تک دے حاجیاں دا انتظام پانی دا کر دے وہاں میری تے پیر دی اڈی رگڑی جاوے جبریل نے آکے پیر دی اڈی رگڑی پانی دا چشمہ ماں نے ویکھیا دوڑی آکے پتھر لگا رہی ہیں تنالی فرما رہی ہیں زم زم عبرانی زبان ہے زم زم دا مطلب ہوندہ ہے ٹھہر جا ٹھہر جا میرے نبی نے فرمایا جے میری دادی حاجرہ زمزم نو نانا فرما دیا ٹھہر جا تے اے پانی چشمہ پوری دنیا میں پھر دا تے ساری دنیا دے لوگ دا پانی پیندے فرمایا پر بھلا کرے اللہ میری دادی حاجرہ دا حضرت حاجرہ نے کیوں فرما دیتا کہ زم زم ٹھہر جا اے آب زمزم و پانی یہ دنیا دا اگو کی دا پانی ہوئے حکم میں بیٹھ کے پیو لاہور دا پانی ہوئے بیٹھ کے پیو کسے بھی ملک دا پانی ہوئے بیٹھ کے پیو آب زمزم دا حکم ہے جدو بھی آوے سر ننگا کر کے کیوں جدو حاجی حج کر دے تے سر بے پردہ کر لیندے نا فرمایا حاجیاں والی صورت بنا لیا کر ایتھا ہی بہ کے حج دے لطف لائے سر بھی ننگا کر لائے منہ میں کعبے وال کر لائے کھڑا ہو جا تے 3 گھوٹے بسم اللہ پڑھ کے پانی پی یا اللہ کیوں سارے پانی بیٹھ کے ایک کھڑیاں ہو کے فرمایا نبی دے پیر دا ادب کر نبی دے پیران والا پانی ہے ادب بھی ادب کر ادب ہے کہ کھڑا ہو جا ادب ہے کہ کھڑا ہو جا ہر بیماری دی شفا میرے تیرے نبی نے ارشاد فرمایا آب زم زم جس نیت نال پیتا جاوے وہ نیت پوری ہو جاندی ہے جدو بھی آب زمزم پیو صرف پانی کر کے نہ پیا کرو حصول برکت لے ہی نہ پیا کرو کوئی نہ کوئی نیک نیت کر کے پانی پیا کرو حضور نے فرمایا آب زمزم جس نیت نال پیتا جاوے اور بزرگان دین نے اپنے بڑے بڑے واقعات ارشاد فرمائے نے کہ اساں فلان نیت کر کے پیتا پوری ہو گئی فلان نیت کر کے پیتا پوری ہو گئی الغرض پانی آ گیا ماں پتر نے گوچ لے کے بیٹھ گئی تے پانی پلا رہی قبیل تو ایک قافلہ گزر رہا قبیلہ جرہم قافلے والے ایتھو گزر دے نہیں سن کیونکہ پانی نہیں سی نہ ملدا
مگر اج قافلے والیاں نے ویکھیا کہ اتھے پرندے پہ اڑدے نے تے سیانیاں نے آکھیا کہ پرندے اتھے اڑدے نے جتھے پانی ہوئے، جس علاقے جو پانی نہ ہوئے اتھے پرندے نہیں اڑدے۔ قافلے دے سیانے کہنے لگے کہ اتھے یقیناً پانی ہوئے گا۔ جدو لوگاں نے قافلے والے آ کے دیکھیا کہ ایک بڑی حسین و جمیل نوجوان بچی بیٹھی ہے، او دی گود وچ بچہ بھی ہے، پانی بھی ہے۔ قریب آ کے تے سیانے بزرگ آکھیا کہ بیٹی اجازت ہوئے تے اسی پانی پی لئیے۔ آپ نے ارشاد فرمایا جتنا پینا پی لو مگر شرط ہے کہ قبضہ ساڑھا ہی رہے گا۔ آج بھی ویکھ لو ابراہیم خلیل اللہ دی نسل دا قبضہ ہے، آب زمزم دی ڈیوٹی آج بھی میرے نبی علیہ السلام دی نسل دی ہے۔ گرامی قدر حضرت حاجرہ نے فرمایا کہ پانی تے قبضہ ساڑھا رہے گا، پین دی اجازت ہے۔ قبیلے والے ایتھے قافلے دا پڑاؤ کر لیا، ٹھہر گئے، ہولے ہولے ایتھے آبادی ود دی گئی، اے مکہ شہر بن گیا۔ ایک قبیلہ بنو جرہم نے مکہ شہر آباد کیتا، مکہ شہر بن گیا۔ ہن حضرت ابراہیم علیہ السلام ہفتے چ ایک وار صبح صبح براق تے بیٹھ دینے ملک شام فلسطین نچو، دوپہر ویلے مکے پہنچ جاندے نے، سارا دن پتر نہ کھیل دینے، شام نو براق تے بیٹھ دینے تے حضرت سارہ کل واپس چلے جاندے نے۔ ادھر حضرت سارہ نو بھی اللہ نے اسحاق پتر عطا فرما دیتا، ادھر بھی نبی پتر حضرت سارہ چو بھی اللہ عطا کر دیتا۔ آپ کدے ہفتے چ ایک دن حضرت اسماعیل کل، ایک دن اسحاق کل، ایک دن اسماعیل کل، ایک دن اسحاق کل، اس طرح گزار رہے۔ بعد نے ارشاد فرما کہ جمعرات والے دن آپ اپنے پتر اسماعیل کل مکے آ جاندے سن اور جمعرات دی رات نو واپس چلے جاندے سن۔ سارا ہفتہ اپنے پتر اسحاق تے سارا کل گزارنا، جمعرات نو پھر اسماعیل کل آ جانا، بڑی طویل داستان ہے۔ آپ ایک دن آئے، ایک دن آپ لیٹے تے اشارہ ہویا خواب دے اندر کے قربانی کر، سویرے اٹھ کے اونٹ ذبح کر دیتے۔ اگلی رات لیٹے پھر آواز آئی ابراہیم قربانی کر، پھر اٹھ کے گائے ذبح کر دیتی۔ تیسری رات لیٹے تے آواز آئی او چیز قربان کر جڑی سب تو پیاری ہے۔ پڑھئے پھر قرآن۔ بس وقت تھوڑا ہے، میں اختصار نال اس موضوع نو سمیٹ لواں۔ اللہ نے رجا فرمایا لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون۔ اللہ دی بارگاہ جب پرانے کپڑے دینا والے آؤ، یہ رب دی بارگاہ دی باری آوے اپنے پرانیاں چیزاں دینا والے آؤ، اللہ فرماتا تو اس ویلے تک عظمت بھلائی تک نہیں پہنچنا جب تک میری رات یہ چیز نہ دے میں جڑی تینوں پیاری لگ دیئے، کہ تینوں نواں سوٹ اپنے لی پیارا لگ دے، اللہ فرماتا میری رات نواں دے، کہ تینوں اپنی نویں جتی اپنے لی پیاری لگ دیئے، اللہ فرماتا میری رات نویں چیز دے، جڑا پتر سونا لگ دے مدرسے جو سب پتر نو داخل کرا، جڑی چیز پیاری ہے میری رات چو دیا کر، پھٹی پرانی تے او استعمال شدہ چیزاں اللہ دی راہ وچ دے کے تو بھلائی تک نہیں پہنچ سکدا۔ عارف لوگ فرما دینے ہر چیداری صرف کن در راہ لن تنالوا البر حتى تنفقوا۔ داری صرف کن در راہ او، بھلائی تے وہی پہنچ دینے جڑے دی راہ چو چیز دینے جڑی پیاری ہوندی ہے۔ ابراہیم نے خیال آیا کہ مینوں تے اسماعیل نالوں پیارا ہی نہیں، تے اے دا مطلب اسماعیل نو حکم ہو رہا کہ ذبح کر دے۔ براق تے بیٹھے تے مکے آگے، پتر نو فرما پتر تیار ہو دعوت تے جانا ہے۔ میں اختصار عرض کرا، حاجرہ نو فرمایا پتر نو ذرا تیار کرتے رسی تے چھری دا بھی انتظام کری تے میں پتر نو لے کے ایک دعوت تے جا رہے ہاں۔ حاجرہ سمجھ گئی، نہیں بولے تسی سمجھے نہیں نا، حاجرہ سمجھ گئی کیوں؟ ایک تے ماں سی نا، ماما دی دنیا چ جڑا وڈا چائلڈ سپیشلسٹ ہے نا کائنات دا سب تو بڑا، او ماں ہوندی ہے۔
جان جاندی ہے بچہ ہسدا کیوں میں روندا کیوں انہوں پتہ لگ جاندہ ہے گرامی قدر حضرات ماں سمجھ گئی تے ماں بھی کوئی عام تے نہیں سی نا بھائی نبی دی بیوی سی نبی دی ماں سی کملی والے دی دادی لگ دی ہے سمجھ گئی نا صاحب فراست عورت سی نا سمجھ گئی ماں نالے پتر نو کپڑے پہنائے نالے روے اسماعیل بڑے خوشیوں کے عرض کی تھی امی جان میں تے ابو نظافت چلے تسی کیوں رو دیاں ماں نے پتر نو سینے نہ لایا تے اماں کہن لگی وے پترا اگے تیرے ابے دے امتحان سن اج ماں دا امتحان آیا عرض کی تھی اماں امتحان کیویں فرما دیاں وے پترا میں ساری زندگی تیرے پیچھے گزاری تے پترا تیرے ابا جی میں جنگل چ چھڑ کے گئے سن وے پترا تیری تربیت میں جنگلاں چ بیٹھ کے کیتی اج تیرے پتر نے تینوں تیرے باپ نے تینوں قربان کرنا ہی وے پترا وے اگوں بولی نا ابو چھری بھی پھیر دے وے بولی نا تے پترا اج ماں دیاں تربیتاں دا امتحان اج دے ابو سامنے بول پیا لوگاں قیامت تک میں نے مارنے نے خون تے نبی دا سی خون تے چنگا سی پر ماں دا دودھ پیڑا سی تے پترا ماں دے دودھ نو لیکا نہ لاویں اج ابو دے سامنے بولی نا اج ماں دیاں تربیتاں دا امتحان ہے جے ہوندا اج دا پتر تے کہندا ابا جی میں ذبح کیوں آواں مینوں تے امی نو جنگل چ چھڈ کے گئے سو اج میں جوان ہویا اج پتر قربان کرن دے چیتے آ گئے میری ماں نے مینوں بڑیاں مشکلاں نال پالے اج دا پتر ہوندا بول پیندا پرواہ ماں دی تربیت ایویں نہیں علامہ اقبال نے آکھیا کہ اسماعیل نہ تو سکول پڑھیا نہ تو مکتب وچ گیا نہ تو مدرسے گیا نہ اوتھے کوئی یونیورسٹی سی اے جنگلاں تے پہاڑاں چ پلن والے تینوں اے باپ دی عزت کنے سکھائی ہے تے علامہ اقبال نے فرمایا سمجھ اے آندی ہے او ماں دی گودی دا مدرسہ سی او مکتب ماں حاضرہ سی او یونیورسٹی ماں سی کنے پتر نو پیو دا ادب سکھایا اما رو کے کہن لگی وے پترا اج ماں دی لاج رکھنی اج بولی نا اسماعیل نے ماں نو جفا ماریا عرض کی تھی اماں نویں تیرا ہی لالا اماں جو تیری انج دی لاج رکھ کے آواں گا قیامت تک ماں تیرے تے ناز کرن گیاں پتر میرے تے ناز کرن اج میں تیری انج دی لاج رکھاں اج تیری انج دی لاج رکھاں گا ابراہیم پتر نو لے کے ٹرے بڑی طویل داستان تے جدو پتر نو چھری رکھی نا حلق اتے نوجوانوں قضاء تے قدر دے فرشتیاں تے ملائکہ دی چیخاں نکل گئی ہیں عرض کی تھی مالکہ 90 سال دے بعد پتر دیتا ہوئے تے پتر 13 سال دی چڑھ دی جوانی ہوئے تے پتر بھی نبی ہوئے وہ کنہ کو سونا ہوئے گا جدے متھے چ محمد دا نور چمکدا ہوئے گا تے فرشتیاں عرض کی تھی یا اللہ سا آکھیا تے ہے سی کہ ابراہیم پتر نہ پیار کرن لگ پہ ربا تیرا یار ہو کے پتر نہ پیار کر دائی اساں یا کھے امتحان لائے پر اسی کہنے بس کر دے مالکہ یاراں نال انج نہیں کریدا اللہ نے فرمایا فرشتیوں آج ہٹ جاؤ اج یاراں دا معاملہ ہے اج یاراں تے یاراں دا معاملہ ہے ابراہیم علیہ السلام نے پتر دے حلق تے چھری رکھ دیتی پتر نے سی بھی نہیں کی تھی عرض کی تھی بابا
میرا چہرہ ذرا زمین وال کر لو کتنے پتر دا چہرہ بے کے باپ دا دل نہ ڈول جائے ابا جی میرے پیر بن لو کدھرے تڑپ جاما خون دا چٹا ابو دے کپڑیاں تے نہ پہ جائے میرے ابو دی بے ادبی نہ ہو جائے اب میری قمیض اتار لو میری امی نو دے دیا جے امی جدو میرے ہان دے بچے ویکھیا کرے گی تے رویا کرے گی قمیض اکھیاں نو لا کے مان سکون مل جائے گا عرض کی تھی بابا میری امی نو میرا سلام آخیاد پتر نے اسے لے انج دیاں گلاں کی دیاں آسمان دے ملائکہ دے ہورا رون لگ پے نوجوانو باپ نے 70 بار چھری پھیری جدو پتر دے سینے تے پیو نے گھوٹا رکھے کائنات ساری رون لگ پئی عرض کی دیا اللہ بس کر مولا بس کر ابراہیم بس نہیں پہ کر دے 70 بار چھری پھیری نوجوانوں جبریل نے دنبا لے آکے رکھے ابراہیم نے دنبا زبائندہ بیکھے آسمان بلوے کی عرض کی تھی تیریاں بے نیادیاں تو صدقے جاواں میں پتر دینا لیندہ کیوں نہیں اللہ فرمایا میں تیرا پتر لے کے کی کرنا ہے عرض کی تھی پھر امتحان کیوں لے آئی اللہ فرمایا ابراہیم یاد کر دعاواں کردہ رہے ہیں ربی حبلی من الصالحین یا اللہ میں نو صالحین جو پتر عطا کر فرمایا ابراہیم تینوں دسنا چاہنا ویکھ لے چھری پھیر دیتی یا بولے آئی نہیں تینوں دسنا چاہنا جی میں دا مگدہ سے میں اومیں دائی دیتا ویکھ لے فرمایا ویکھ لے تو مگیا سی صالحین چوں دے بھی تے ویلا کڈا سالے دیتا ہے چھری پھیر دیتی ہے بولے ہی نہیں ابراہیم علیہ السلام نے پتر نو ذبح کیتا پر پتر نہ ذبح ہویا انہیں تے کری چھڑیا پر انہیں بھی ذبح ہون دیتا نہیں بلکہ فرمایا فلما اسلم وتلہ للجبین ونادیناہ ان یا ابراہیم قد صدقت الرؤیا اوہ خواباں بھی سچیاں کر کے وکھا دینے والے ہے اللہ نے فرمایا قد صدقت الرؤیا خواباں بھی سچیاں کر کے وکھا دینا ہے کیوں اللہ نے فرشتہ نے فرمایا سے تو انہوں بڑا نازنہ سی بڑیاں تسبیحاں پڑھنے ہیں وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ اللہ فرمایا میں فرشتہ نے بھی تے دسنا سی نا میں نو تسبیحاں پڑھنے والے فرشتیاں دی لوڑ نہیں میں نو تے انج دے یار چاہی دینے اشارہ ہی کران تے پتر بھی قربان کر دے میں نو تے انج دے یار چاہی دینے جڑے میرے اشارے تے پتر بھی قربان کر دین دو میں پتر تے پیو آئے نا گھر تے دو میں بیکے نا تے کھانا کھا رہے تے بڑے خوش تے اسماعیل علیہ السلام ابراہیم والتے ابراہیم پتر وال ویکے نا تے اسماعیل کہہ لگے ابا جی میں کیڈا بڑا سخیاں فرما کیویں اخے میری ایک ہی جان تے میں بھی قربان کر چھڑی ابراہیم فرما لگے پترا تو کہا سخی سخی تے میں وہاں ہے 90 سال دی عمر چا پتر ملیا تے ایڈا سونا تے رب دے اشارے تے قربان کر چھڑیا سخی تے میں ہویا نا اللہ فرما جا جبریل پیو تے پتر دا فیصلہ کر کے جبریل آئے تے عرض کی تھی اللہ فرما دا تسی دوویں سخی ہو پر وڈا سخی میں یہاں عرض کی تھی یا اللہ پتر میں دیتا اسماعیل آکھا جان میں دیتی تے تو کی کیتا تو کا دا سخی ہیں اللہ فرما میری سخاوت بھی تے ویکھو نا پتر تیرا بھی نہیں لیا جان تیری بھی نہیں لئی تے اجر دوانو اینا تا کر دیتا قیامت تک تو اڈے نا دے بکری ذبح ہوندے رہن گے اجر دوانو اینا دے دیتا کہ رہن دی دنیا تک یاداں سلامت رہن گیا فرما بڑا سخی میں وہاں گرامی قدر حضرات اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ چ دعا اللہ سارن توفیق عطا فرمائے حج بیت اللہ دی جڑے قربانیاں کر رہے اللہ انہاں دیو قبول فرمائے جڑے نہیں کر سکے اللہ توفیق عطا فرمائے قربانی انشاءاللہ صبح دساں گا عید دی نماز تو پہلے کہ قربانی کی ہوندی ہے انشاءاللہ دیتے مفصل صبح گفتگو کرانگے اللہ حاضری قبول فرمائے آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین